میرے بھائیوں تے گرامی قدر سامین و حاضرین، اے موت ایسی حقیقت جے جڑی نہ اپنے انو چھوڑ دیجے، نہ پرایا نو چھوڑ دیجے، نہ غریبہ نو چھوڑ دیجے، نہ امیرہ نو چھوڑ دیجے، نہ مومنہ نو چھوڑ دیجے، نہ کافرہ نو چھوڑ دیجے۔ اے موت دا فرستادہ حضرت ابراہیم دے دروازے تے بھی آیا، تے موت دا اے فرستادہ نمرود جائے بادشاہ دے بوئے تے بھی آیا، اے حضرت موسیٰ کلیم دے دروازے تے بھی آیا، تے اے وقت دے سرکش فرعون دے دروازے تے بھی آیا۔ میرے بھائیو، حضرت ابراہیم خلیل اللہ دے بہت برگزیدہ نبی نے آپ دے کول جدو ملک الموت آیا نا، تے آپ نے فرمایا ہوئے کون ہے، کیوں آئے ہیں؟ تے ملک الموت عرض کر دیں جناب میں فرشتہ وہاں جان لین آیا۔ آپ نے فرمایا تے کس بھیجی آئی؟ ملک الموت عرض کر دیں جناب تو انہوں نہیں پتا، سانو اللہ ہی بھیجدا ہوندا ہے، ساڈی ڈیوٹی لگی ہے، شروع تو قیامت تک اسا لوکاں دیاں جانا کڈنیاں، تیاری کر لو، اتنے منٹ تے سیکنڈ بقایا جے۔ آپ نے فرمایا جا اللہ کریم نو جا کے عرض کر کہ تم پوری کائنات وچوں مینوں اپنا خلیل بنایا ہے، تے خلیل آہدے ڈونگے یار نو، تے یار تے اپنے یار دیاں زندگیاں وداندا ہوندا ہے، تو چنگا میرا یار ہے مینوں مارنا چاہنا ہے۔ مینوں جے تو اپنی پوری کائنات وچوں خلیل چنے ہیں، مینوں جو خلیل آہدا ہے تے خلیل ہوندا ہے ڈونگا یار، چنگا تگڑا یار، تے چنگا تو میرا یار ہے مینوں مارنا چاہنا ہے۔ حضرت ملک الموت نے جا کے یہی جملہ اللہ سونے نے سنایا، توجہ رکھیو، فکر آیا تھوپا کے کڑنا نہیں ہے، تھے لکھنا ہے۔ اللہ کریم نے فرمایا جا میرے ابراہیم نو پیغام دے، میں منیا میں تینوں اپنا خلیل تے یار بنایا ہے، لیکن یار جدو یار نو بلاوے او آ جاندا ہے یا انکار کر دے۔ حالے تے میں سر بھی لانی ہے، تسی جس تے انتظار وچ بیٹھے ہوئے ہو، ہاں جی میں جانا نا تقریر کرن تے لوگ میرے کان وچ آنے سر سر لائیو، تے میں انہاں نو آہنا سنی بے سرا ہونا، سنی ہونا ہی ہو ہے جس نی نبیاں نال بھی سر ہوئے تے ولیاں نال بھی سر ہوئے، آہا سنی ہونا ہی ہو ہے جس نی صحابہ نال بھی سر سر چنگی ہوئے تے اہل بیت نال بھی سر سر چنگی ہوئے۔ سنی ایک چاولہ نی پلیٹ دی خاطر انہاں نی محفل وچ نہیں جانا جڑے حسین نہ لے کے حضرت ابو بکر نو گال کڈن، نانا سنی حسین کا بھی نوکر ہے اور صدیق کا بھی نوکر ہے۔ ایک باری گج کے بولو سبحان اللہ، آئے ہائے ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی، یہ عادت میں ہی پا کے جانا ہونا، میں تقریر کر کے جاواں نا پچھو ماما میں نو کال کر کے آہنیاں مولوی صاحب میرے بچے نو کے پڑھا کے گئے اور آتی سوتے ہمیں سبحان اللہ ہی پیاڑا سی، میں انہاں نو آہنا میں کہ او اللہ لیے شکر نہیں کرنی ہے، گانا نہیں پیا گاندا، اللہ دا نام پیا لیتا آیا دکھا جا تھوڑا تھوڑا باسل کو تھوڑے جیاں بیٹریاں میں پانی کٹ ہو گیا نے تاں تکا سٹارٹ ہے، سردیاں میں چاہے میں بھی بندہ تکا سٹارٹ ہو جانا ہے، چنگیاں چنگیاں گڑیاں کھل رہنیاں، کوئی گل نہیں انشاءاللہ شاہ صاحب نو میں چابی دے کے جاواں گا، آئندہ تو بات تکا نہیں لانا پوے گا انشاءاللہ، چابی سلف لاڑ گے تے گڑی سٹارٹ ہو جائے گی، سبحان اللہ اچھی ہو انشاءاللہ انشاءاللہ۔ توجہ رکھو میرے بھائیو اور تے گرامی قدر سامین و حاضرین، میرے بھائیو میں نے دوستو، آئے ہائے حضرت لقمان حکیم بازیاں علماء نے انہوں نبی کے آئے، بازیاں نے انہوں ولی کے آئے، میں نو اس گل نال غرض نہیں ہے، میں ایک گل جاننا ماں اے او ہستی نے جنہ دے ذکر دیاں قرآن دیاں آیتاں من کے اللہ نے مدینے دے تاجدار دے سینے تے اتاریاں نے۔ میرے بھائیو ملک الموت آپ دی بارگاہ دے اندر آیا، انہیں ویکھیا مکان کوئی نہیں، چار پائی کوئی نہیں، بستر کوئی نہیں، برتن ڈھنگ رنگ دا کوئی نہیں۔ ملک الموت کہندہ جناب میں دنیا دے اندر چھوٹیاں چھوٹیاں بادشاہ مانیاں جاننا لین گیا، انہاں ہزاراں ضرورت دیاں چیزاں کٹھیاں کیتیاں میں ہوندیاں نے، تے تہانوں اللہ نے اتنی بڑی حکومت عطا فرمائی ہے تے تو سب مکان
مسلمان بھی نہیں بنایا. حضرت لقمان نے جڑا جملہ بولیا توجہ دے لائق ہے. اگر ایتھو پا کے تساں کٹ چھوڑیا تے میں ناراض ہوواں. آپ نے فرمایا تیرے جیاں زور والا بندے دے پیچھے لگیا وے آوے تے آن دے ویلے دمی پتہ نہ ہوئے. دہاڑی آئے گا یا شابی آئے گا, صبح آئے گا یا شام نو آئے گا, بچپن وچ آئے گا یا جوانی وچ آئے گا. تیرے جیاں شاہ زور بندے دے مگر پہ آوے آن دے ویلے دمی پتہ نہ ہوئے. او بندہ مکان بناوے یا رحمان مناوے. نہ کر سجنا میری او نہ میری نہ تیری او جس دا مال اسے لے جانا تے تینوں ایویں ہرس بتیری. حضرت یعقوب اللہ دے بڑے برگزیدہ نبی نے جنہ دا بیٹا بھی نبی ہے تے اپوں بھی نبی نے. آپ کمرے دے اندر بیٹھے ہوئے نے, چار فرشتے آپ دی ملاقات دے اندر آئے. ایک دنا جبرائیل, دوے دنا اسرافیل, تریے دنا مکائیل تے چوتھے دنا حضرت اسرائیل. آپ نے تنہ نو چھوڑ کے تے ملک الموت نو بلایا اور فرمایا اجڑیاں ذرا نیڑے آمینہ. ملک الموت نیڑے آیا. آپ نے فرمایا میں سنے آئے تو لوکانیاں جانا کڑنا ہے لیکن ایک مہربانی کرینا. میں سنے ہیں تم پن دس سے آ جانا ہے لیکن میرے کل آمینہ تے میں نو دس کے آمین تاکہ میں تیاری کر لما. میرے بچے چھوٹے چھوٹے نے, کاروبار پھیلے ہوئے نے. ملک الموت دا حضرت یعقوب نال وعدہ ہو گیا میں جدوں آواں گا تو انو دس کے آواں گا. میرے بھائیو کتاباں دے اندر آندا ہے چند سال گزرے نا تے ملک الموت آ گیا. آپ نے فرمایا کون ہے آن والے آؤ. آن والا کہندہ ہے میں اوہی ہاں جڑا ناواں تے نہیں آناواں, آ جاواں تے خالی نہ جانا. میں بچیاں نو یتیم کر کے ٹر جاناواں, کڑیاں دے سہاگ لے جانا, میں لوگاں دے مال ون جانا. آپ نے فرمایا میرا تیرا وعدہ کیسی کہ میں نو پیغام دے کے آمیں گا. اور پیغام کوئی نہیں بھیجیا تے ایویں ہی آ گیا. ملک الموت کہندہ ہے جناب میں ایک نہیں میں تے کئی پیغام بھیجے نے. فرمایا میرے کول تے کوئی بھی نہیں آیا. گل کرن دا تیرا مطلب کہ وے گل ذرا کھول کے کرنا. ملک الموت کہندہ ہے میں کئی پیغام بھیجے نے. فرمایا کیڑا کیڑا بندہ بھیجے ہیں. کہندہ ہے جدو تواڈی کالی داڑھی وچ چٹا وال آیا ہے میرا پہلا پیغام. جدوں تواڈی کمر جھک گئی اے میرا دعا پیغام. جدوں تواڈے ہاتھ دے اندر کھونڈی آ گئی اے میرا تریا پیغام. جدوں تواڈے باپ دادا دے جنازے قبرستان ول چلے اے میرا چوتھا پیغام. میں تے یکے بعد دیگرے کئی پیغام بھیجے نے. اے داڑیاں دا چٹا ہو جانا, اکھاں تے اینکاں دا لگ جانا, ہتھاں دے اندر کھونڈیاں دا آنا, کمر دا جھک جانا, اے بزرگاں دے جنازیاں دا قبرستان ول جانا. اے میرے تو اڈے اٹھ دے موت دی طرف قدم نے. اور کامیاب ہے وہ بندہ جڑا مرن تو پہلے خدا نو ہی راضی کر لوے تے مدینے والے مصطفیٰ نو ہی راضی کر لوے. مٹے نامیوں کے نشان کیسے کیسے, زمین کھا گئی آسمان کیسے کیسے. جگہ جی لگانے کی دنیا نہیں ہے, یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے. میاں صاحب کہندے نے بڑے بڑے شاہ زور بہادر اے دنیا اندر آئے جد نقارا موت
دا وجے آ تے ہیٹھ قبر دے حضرت عمر بن خطاب 24 لاکھ مربع میل دے حکمرانن اور میرا پورا پاکستان ٹوٹل 5.5 لاکھ مربع میل دے اندر ہے اتھے کوئی یونین کونسل دا چیئرمین بھی بن جائے نا اور ووٹاں تو پہلے پورے ہاتھ نال سلام لیندا ہے جت جائے تے ادھا ہاتھ اگے کرنا ہے اور میں قربان جاواں نبی دے نوکر تے جدیاں پیراں تلے ادھی زمین دی حکمرانی ہے سرکاری کم پہ کر دینے ایک بندہ باہروں اندر آیا اودیاں کپڑیاں تے ٹاکیاں لگیاں ویاں نے والا چوڑیاں پیاں ویاں پیراں جتی کوئی نہیں دیہاتی تے جج جا بندہ بوئے وچ اچھی آواز نال کھلو کے کہندا یا عمر آپ نے ذرا کوڑی اکنال انہوں مڑ کے میں کیا یوں ہی میں کیا تے کہندہ سرکاری کم کرنے لا تنس موتک موت نہ بھول جائیں میرے بھائیو حضرت عمر نے یوں ہی یہ جملہ سنے آنا تے اکھاں چو ہنجوہ دا سیلاب برسات دے میدی طرح چھم چھم گرن لگ جائے تشریف رکھو جی مہربانی یاد محفل کا ذوق ایسے خراب ہو رہا ہے مہربانی تھوڑی دیر بیٹھ جائے مہربانی اگر تسا اس سے وستی محفل نو بے ذوق کرنا ہے تو میں نو کسی چیز دی ضرورت نہیں مہربانی اس گھر نال میرا ایک عرصے دراز دا تعلق ہے اور میں اس تعلق دی بنیاد تے آنا اللہ خانزادہ دی سس صاحبہ سساویں ماما نہیں جا ہونیاں اللہ اس مرحومہ دی قبر منور فرمائے سارے پرائے سے کم وستی آئے ہو گج کے سبحان اللہ بولو محفل نو خراب نہ مہربانی تواڈی میں نو کسی چیز دی لوڑ نہیں بس تہاڈی محبت اور پیار دی ضرورت ہے ایک باری جتھے تک سپیکر دی آواز جا رہی ہے میرے جوڑے ہتھاں دی لاج رکھ کے گج کے سبحان اللہ بول میرے بھائیو او اچھی آواز نال کہندہ ہے عمر سرکاری کم کرنے کدھرے موت نہ بھول جائیں آپ دی آنکھاں جو ہنجوہ دا سیلاب برسات دے میدی طرح چھم چھم گرن لگ گیا رو کے آنکھیں پھر بول کے بولے آئی او اچھی آواز نال کہندہ ہے عمر سرکاری کم کرنے کدھرے موت نہ بھول جائیں آپ نے رونے اس چڑے نو نیڑے بنایا آپ نے فرمایا اگر روزانہ آمینا ایک گل میں نو کرینا میں ہر مہینے بعد دنوں تنخواہی دیا کرانگا اور روزانہ آوے تے دروازے دے اندر کھلو کے اونچی آواز نال کوے سرکاری کم کرنے کدھرے موت نو نہ بھول جائیں آپ ہر مہینے بعد دنوں تنخواہ دے من علماء نے لکھے آئے 4 مہینے بندہ آندہ رہا این جملہ بولنا رہا آپ ہر مہینے بعد انہوں تنخواہ دے من 5ویں مہینے جو ہی اندر آیا آپ نے جیب ہاتھ پا کے پیسے کٹ کے فرمایا اے لے تنخواہ کل نہیں آنا کہندہ جناب ملازم بدل لے آجے فرمایا نہیں ملازم نہیں من لیا کہندہ میں نے کیوں پہ چھٹی دین دے ہو او خانزادہ دی والدہ دے ماں تے سس تے ختم تے آن والے میرے غیور بھائیو جملہ توجہ نال سننا ہے تو اڈی زندگی بدل دے وے گا آپ نے رو کے اپنی کالی داڑی نپی کالی داڑی چٹا وال وکرہ فرمایا اور انہوں فرمایا پہلے تو ڈرانا دا سے اور گھر وچ میں نو ڈران والا آگے آئے میں جدوں شیشے چٹا وال ویکھاں گا میں نو قبر تے حشر دی یاد آئے گی اور ساڑیاں تے پوریاں داڑیاں چٹیاں ہو جاندیاں نے میاں صاحب کہنے نے ہڈیاں کم تے گوڑے کھڑکاں تے اڑ گیا لکتے اجے بھی بدیوں باز نہ آئیوں کوئی جیوئے مرد دلیں ایک بندے نے
ساری زندگی اپنے رب نو ناراض کیتا ہے تے ایک بندے نے ساری زندگی رب نو راضی رکھیا ہے ایک بندے نے ساری زندگی ماں باپ نو گالاں کڈیاں ایک بندے نے ساری زندگی ماں پیو دیاں تابعداریاں کیتیاں نے ایک بندے نے ساری زندگی نمازاں چھوڑیاں نے ایک بندے نے ساری زندگی نمازاں پڑھیاں نے اگر انہاں دی زندگی اکو جئی نہیں نا تے انہاں دی موت بھی اکو جئی نہیں اگر موت اکو جئی نہیں نا تے موت تو بعد والی زندگی بھی اکو جئی نہیں میرے بھائیوں میرے دوستو خانزادے دی سس نے ساری زندگی اپنے رب نو ہی راضی کیتا ہے تے مدینے والے نبی نو ہی راضی کیتا اے ویکھ لو نا اپنی اکھاں دے نال جنازے دے اندر ہزاراں لوگ آئے نے تے اج کئی دن گزرن تو بعد بھی لوکاں دیاں اکھاں چوں آنسو آ رہے نے تے لوکی انہاں نو یاد کر رہے نے او بندے دیاں نیکیاں ہی لوکی یاد کرنے نے تے جس بندے نے بدی نال ٹائم گزارے ہوئے لوگ روزانہ دعاواں منگدے نے اللہ کرے ساڈی جان چھوڑ دے وے اوے اللہ سانو شان والی زندگی عطا فرمائے تے ایمان والی موت عطا فرمائے میرے بھائیوں میرے دوستو گرامی قدر سامعین اگر کسے بندے نو اے میرا دعویٰ سمجھ نہیں آ رہا نا تے آئے میں لاہور لے جانا دریائے راوی دے ارلے کنارے ایک بادشاہ دی قبر ہے دریائے راوی دے پرلے کنارے ایک اور بادشاہ دی قبر ہے دریائے راوی دے ارلے کنارے بادشاہ شاہ جہان دی قبر ہے او دی بیٹی تے بیوی دا مزار بھی نالے اے او بادشاہ ہے جڑا ہندوستان دے سیاہ تے سفید دا مالک سی جدے اشارے نال ہندوستان دیاں تقریراں بدل جانیاں سن آؤ میں تو آنو او دی قبر بھی کھاما پلیاں تے کتے بادشاہ دی قبر تو ٹپ ٹپ کے آر تے پار پہ جانے نے تے مجھاں تے گاواں شر رہیاں نے جواری چوہے لا کے بادشاہ دی قبر تے بیٹھے ہوئے نے کوئی دعا منگن والا کوئی نہیں لنگر دین والا کوئی نہیں قرآن پڑھن والا کوئی نہیں اے او بادشاہ ہے جڑا ہندوستان پاکستان بنگلہ دیش ترے ملکاں دا حکمران سی آج کوئی دعا منگن والا او دی قبر تے میں نظر نہیں آندا اوہ راوی پل کراس کرو اگے جاؤ اگے ایک اور بادشاہ دی قبر ہے او دی قبر دے سامنے چٹا جے ماربل دا برانڈا ہے او دے متھے تے لکھیا ہوئے آئے گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقص آرا پیر کامل کامل آرا رہنما راتی جاؤ تا دہاڑی جاؤ تا گرمیاں جاؤ تا سردیاں جاؤ تا کلیاں جاؤ تا کٹھیاں جاؤ تا نواز شریف دے دور بھی جاؤ تا عمران خان دے دور بھی جاؤ تا تو انو دعاواں بھی ملن گیاں قرآن بھی ملے گا اس سے وسطی اس سے وسطی کھڑیدہ تاجدار کہہ گیا آپ کہندے نے ولی اللہ دے مرد نائی کہ کر دے پردہ پوشی او کی ہویا جے دنیایوں تو ٹر گئے نال خاموشی تے میں نیواں آئے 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 او پیران دے منن والے بیٹھے ہو اگر کوئی پیر نہیں نہ تو اڈا تے قبلہ شاہ صاحب دا دیدار کر لو سارے بولو میں نیواں میرا مرشد اونچا تے میں اونچیاں دے سنگ لائی او صدقے ونیا انہاں اونچیاں تائیں جنہاں نیویاں نال نبھائی
دنیا دے اندر ایک ماں ہوئے جنہیں بچے نو جنے ہوئے تے ایک ماں او بڑھنی ہے جنہیں اپنیاں دھیاں انہاں دینا کاماں دے اندر عطا کیتیاں نے میرے بھائیو تے گرامی قدر سامعین میرے نبی نے سسانوی ماما دا درجہ عطا فرمایا ہے اوے میرے بھائیو بیوی بہن تے بیٹی اپنے خاوند اپنے بھائی نال اپنے ویر نال اپنے باپ نال بڑا پیار کر دیا نے لیکن جتھے سب دا پیار مک جاندہ ہے اتھوں ماں دی محبت آل ہو میرے بھائیو اے ماں ایسا مٹھا میوہ ہے جڑا زندگی وچ اللہ ایک واری عطا فرماندا ہے او بھیڑاں مر جاون اللہ اور دے دیندا ہے بیٹیاں مر جاون اللہ اور دے دیندا ہے بیویاں رس کے پیکے چلیاں جاون لوکی نکاح وی تے اور کر لیندے نے لیکن ماں مر گئی کتھوں لے کے آؤ گے باپ مر گیا کتھوں لے کے آؤ گے اس سے وسطی پنجابی والا کہندا ہے ایک گوڑے رکھ دی چھاں نہیں مل دی جنت ورگی تھاں نہیں ملنی سب کچھ مل جاندہ ہے پر پیو نہیں ملدا تے ماں نہیں ملنی تے میاں صاحب کہندے نے بھائی بھائیاں دے ادھر دی ہون دے تے بھائی بھائیاں دیاں واہ او پیو سردار تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاہ ماراتی پاسا بھی پڑھتے نا اپنے بچے واسطی دعا منگ دیئے وہ میرے پترہ جتے پیروں میں اتھے خیروں میں اس سے واسطی تابش نے کیا سی ایک مدت ہوئی میری ماں سوئی نہیں تابش ایک دن میں نے کہا تھا مجھے ڈر لگتا ہے تابش کہتا ہے میں بچپن وچ ایک دن کیا اممہ میں نو ڈر پیا لگتا ہے آج میں جوانا میری بیوی تے میرے بچے بھی نے آج بھی ماں اس سے گلنو یاد کر کے سرانے کھلو کہ میرا متھا مل دیئے کہہ دیئے تو سو جاتے میں جاگنیاں میرے بھائیو میرے دوستو اسی تقریر کرن جانے لوگ سانو تک کے کہنے خطیب صاحب آگئے نے علامہ صاحب آگئے نے مفتی صاحب حافظ صاحب تے قاری صاحب آگئے نے بڑے بڑے لقب دیندے نے لیکن ماں دے سامنے جانے تے پھٹیاں پرانے کپڑیاں والی ماں اپنے بچے نو جوئی بوئیوں بڑھنے ویکھے نا تے بے ساختہ کہہ دی میرے چننا خیری نال آیا ہے اور دنیا دے دتے لقبہ دے اندر اتنا مزہ نہیں آندا جتنا ماں دے چند جملے دے اندر مزہ آندا اور تسی بڑے بڑے ہوٹلاں جا کے روٹیاں کھا لاؤ اور بڑے بڑے ہوٹلاں دے کھانے آندا اتنا سواد نہیں جے آندا جتنا ماں دے پہلو دے اندر بے کے کچے چلے دے پکی وہیں ماں دے ہتھا دی روٹی کھان دا مزہ آندا جے اس سے وسطی میاں صاحب کہندے نے ماں ورگا گھر چھاواں بوٹا ایک کدرے نظری نایاوے جس تو چھاں ادھاری لے کے جنت رب بناوے صحابہ کہندے نے مدینے دے تاجدار نبیاں دے سردار منبر تے جلوہ فرمانے ساڑے نال قرآن دیاں گلہ پہ کر دینے اچانک سرکار تھلے آئے آپ نے اپنے ہاتھ بن لے نظرہ جھکا لیاں اساں دائیں ویکے اسانو کوئی نظر نہ آیا ساں بائیں ویکے اسانو کوئی نظر نہ آیا جو ہی ساڑیاں نظرہ پچھے مڑیاں نا اساں ویکے آئی بڑی جئی مائی ہاتھ وچ کھونڈی لے کے
ٹیکنے سرکار دی بارگاہ دے اندر ہولی ہولی چلتے آ رہی ہے. او جو ہی نیڑے آئی اللہ دے نبی نے مدثر والی چادر کنیاں تو لائی تے او دے پیرہ تلے بچھا دیتی. او دے پیرہ جتی کوئی نہیں, اپنے گرد و غبار نال آلودہ پیرہ نو لے کے میرے آقا دی کملی تے بہ گئی. کدے سرکار دا متھا چمے, کدے سونے دے ہاتھ چمے, کدے آپ دے رخسار چمے. او جدو اللہ دے نبی نال گل کرے نا سرکار تھلے ویکن لگ جان, جدو پرا ویکے سرکار محبت دے نال او دے چہرے ول میں کن لگ جان. او بڑی دیر گلہ کر دی رہی, پھر انہیں کھونڈی ٹیکی دے کھڑی ہوئی. سرکار نے مدثر والی چادر لپیٹ کے دے کنیاں دے رکھ لیں, آپ نے ہاتھ بن لے تے اس بڑی اممہ دے پچھے ٹرنا شروع کر دیتا. او جدو تک نظر آندی رہی نا سرکار انہوں تک دے رہے, انہیں گلی دا موڑ کٹیا, مدینے والے ممبر تے آئے تے نوکرانو فرمایا میں اے گل کر رہا سا. صحابہ کہنے نے یا رسول اللہ ساڑھے بچے توڑے قدمات قربان جان, اے دسو عورت کون سی جڑی توڑا متھا چم دی نہیں, توڑے ہتھاں تے پیار دینی نہیں. اے کوئی طائف دی عورت ہے, اے کوئی مکے دی عورت ہے, اے کوئی جنت دی حور ہے, اسی جان دے نہیں آ. میرے آقا دیاں پلکاں تے موتیاں دی طرح سو چھلک پہ رو کے فرمایا اے جنت دی حور نہیں ہے, اے میری ماں حلیمہ ہے جدے سینے چوں اللہ نے محمد نو خوراک عطا فرمائی سی. اور میرے بھائیو خانزادہ دے ختم تے آن والے, خانزادہ دی دعوت تے آن والے میرے بھائیو, میں اللہ دی قسم جا کے پیا کہنا حلیمہ میرے نبی دی سکی ماں نہیں, اے تے دائی ہے, عام دائی بھی نہیں, پروفیشنل دائی ہے. ادھا تے کم سی مکے تو بچیاں نو لے جانا تے ڈھوکاں تے ڈیریاں تے جا کے دودھ پلانا. اور حلیمہ مفت وچ نے میرے نبی نو دودھ نہیں پلایا, ادھے بدلے آمنہ نے میرے حلیمہ دیاں جھولیاں بھریاں نے عبدالمطلب نے پیسے دے کے اپنے پوترے نو دودھ پلوایا ہے. لیکن کسے ٹائم ہی میرے نبی نے اے نہیں آکیا اوہ میری دائی آ گئی ہے. جدو ہی حلیمہ میرے ناقہ دے سامنے آئیاں, آپ خود بھی کھڑے ہوئے, نوکرہ نے بھی کھڑا فرمایا اور فرمایا کھڑے ہو جاؤ میری ماں حلیمہ آ گئی ہے. میں پوچھنا چاہنا ہوں اگر اے شان دائی دیئے نا تے سکی ماں دا کتنا اچھا مقام ہوئے گا. اور جڑے جڑے میرے بھائی خانزادہ دی ماں دے ختم تے آئے نے او ایک جملہ میرے نال مل کے مولن تے میرے ہم زبان ہو جاون. میں پنڈی تک پورے رستے سے دعا دے آنگا کہ تار دے دیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناوا ماں دیاں. اتنا بڑا مجمع بیٹھا ہے, چند بندیاں دی آواز آ رہی ہے, سارے مل کے بولو تار دے دیاں نے عظمتاں کی سناوا ماں دیاں. تار دے دیاں نے دعاواں ماں دیاں, مل کے بولو تار دے دیاں نے. او اے تے شان میری تے تیری ماں دیئے, اوے حسین دی ماں دا کتنا اچھا مقام ہوئے گا. اوہ کون فاطمہ میرے نبی دی لخت جگر فاطمہ, اوہ کون فاطمہ حسین دی ماں فاطمہ, اوہ کون فاطمہ علی دی اکھا دا قرار فاطمہ, اوہ کون فاطمہ میرے نبی دے ویڑے دی بہار فاطمہ.
خدا جسے اوجے کمال دیتا ہے تاجدار گولڑا وارث سے میرے علی گل گلشن بابو جی صاحبزادہ پیر سید نصیر الدین نصیر گیلانی جنہ گولڑے دی دال کھا دیئے وہ میرے نال بولو تے جنہ نو میرے علی دا لنگر نہیں ملیا میں دعا کرانگا اللہ انہوں نے عطا فرمائے گا کوئی بندہ چپ نہیں رہنا چاہیے دا جڑا چپ رہا میں مشکوک سمجھاں گا سارے بولو خدا جسے اوجے کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے پرکھ نہ ہو کسی کو اگر تو یا حسین کہو پرکھ نہ ہو کسی کو اگر تو یا حسین کہو یہ نام وہ ہے جو شجرے کھنگال دیتا ہے میں قربان پہ صدقے جاواں ایمان نال دسیو اپنی اپنی قبر وچ جانا نے میری قبر وچ کسے نہیں جانا میں ماں نشان بیان کیتی ہے تہاڈا کلیجہ ٹھریا یا نہیں ٹھریا جنہاں نہ ٹھریا ہے وہ ہاتھ چاہ کے بولو ٹھریا ہے او سنو یارو سنو میری ماں دی شان بیان کریں تو میرا کلیجہ ٹھرے تیری ماں دی شان بیان کرا میں تیرا کلیجہ ٹھرے او اے تے میری تے تیری ماں نشان ہے اس ماں نشان کتنی اچھی ہوئے گی جیدی جھولی چ محمد جیا بیٹا ایک بندہ میں نے ملیا میں نے آنا ہے جی وارسی صاحب بڑا کچا عقیدہ تواڈا تساں تے عبداللہ تے حضرت آمنہ نو بھی مسلمان بنایا وے او تے حالت کفر تے حالت جہالت وچ دنیا تو چلے گئے میں آکھیا پتر اگر میرے نبی دی ماں تے پیو مسلمان نہیں نا تے دنیا تے کوئی جمعہ ہی نہیں جڑا مسلمان ایک گل کرنا چاہنا اگر توجہ ہے تو سبحان اللہ بولو اگر گل نہیں سننی تو میں نے دس دے ہو میں تقریر کسی اور پاسے موڑ لیں لیکن نا اس سبحان اللہ چ میں نہیں بولنی میں چشتی مزاج دا بندہ تڑکا نہ ہوئے نا میں نے تقریر بھول اے میری غلطی سمجھو یا مجبوری سمجھو بھلا کرو میرے تے میں خانزادے دے گران 3-4 واری آ رہے ہیں میری ماں رابعہ اور پچھے کنڈی تے میری تقریر سن رہی ہے جڑی 10 دنہ تو اس گھر دے اندر موجود ہے ماما پیڑا بیبیاں بھی بیٹھیاں نے سینکڑے دی تعداد وچ لوگ بیٹھے نے اتنا بڑا مجمع ہے چند بندیاں دی آواز آ رہی ہے جڑا بندہ میرے نال ناراض ہے غصہ تھک دے وے سبحان اللہ اچھی بچی پتر جمے نا ہندوانی نے کار ہندوانی نے تے ماں نہ رکھ دیئے کاشی رام جاکت جمے نا عیسین دے گھر ماں نہ رکھ دیئے یوحنا مسیح جاکت جمے نا انگریزن دے گھر تے ماں نہ رکھ دیئے رچرڈ نکسن ڈیوڈ تے بچہ بالغ ہون تو بعد اگر ہو جائے مسلمان تے آوے سید غلام عباس شاہ صاحب کول تے اے انہوں کلمے دی مبارک دیون گے تے پچھن گے نا کے تے جیڑی ہندوانی دا پتر ہے نا وہ آکھے گا میری ماں سی ہندوانی اس نا رکھے ہے کاشی انگریزن دا پتر آکھے گا میری ماں سی انگریزن نا رکھے ہے رچرڈ تے جیڑا عیسائی ہے نا وہ آکھے گا میری ماں سی عیسین اس نا رکھے ہے یوحنا اے آکسن اے کافرہ لے نان یوحنے دا نا آئندہ تو بعد عبدالغفار تے رچرڈ دا نا آئندہ تو بعد غلام حسین تے جیڑا کاشی رام ہے نا اس دا نا آئندہ تو بعد غلام مصطفیٰ ہے وہ ماں ہوئے نا کافرہ تے بچے دا نا رکھ دے وے مسلمان ہون تو بعد
بچے دا نام بدلیا جاتا ہے. اوے میں باں کھلی کر کے گل پیا کر رہا, میرے نبی دا نام کسے اور نہیں رکھیا, میرے نبی دی ماں نے رکھیا. اگر تو جے ممبر تے بھونکنا پیا ہے تے آہنا ہے نبی دی ماں تے مسلمان نہیں سی, اور جنا بن پھر نام بدل کے وکھا. اگر نام بدل کے نہ وکھا سکدا پھر مننا پوے گا. او لوکاں نیاں ماما نشان ایک پاسے, محمد دی ماں نشان ایک پاسے. ایک واری گج کے بولو. ہن میں کھل گیا, میں کھلوتا تاں تاکہ مینوں نظر آوے بھی کیڑا کیڑا جنا نہیں بول رہا. خانزادے نوں اج دساں بھی او جنا بھی نے بولیا تے او بھی نے بولیا. بید بھی نہ کرنا چاہندا, تری چوتھی واری آ رہے ہاں. صلح صفائی چنگی چیز ہے, سبحان اللہ اچھی. اوے بچہ اگر بالغ ہون تو بعد مسلمان ہو جائے نا, ماں نہ رکھیا ہویا ہوئے تے اس دا نام بدلیا جاندا ہے. میرے نبی دا نام کسی اور نہیں رکھیا, میرے نبی دی ماں نے رکھیا ہے. تے اگر نام نہ بدل سکدا پھر مننا پوے گا. سارے لوکاں نیاں ماما نشان ایک پاسے, میرے نبی دی ماں نشان ایک پاسے. نا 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 گل لگے وے. اوے جڑا اللہ نے نام رکھیا ہے نا اوے احمد, تے جڑا میرے نبی دی ماں نام رکھیا ہے نا اوے محمد. نا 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 اتنا بڑا مجمع بیٹھا ہے, نبی دے نا تے بھی کنجوسی جڑا بندہ کرے گا میں مائک چھوڑ کے اودے کول آواں گا اور انہوں آ کے پوچھاں گا ویرا کیڑی ناراضگی ہے, کیوں نہیں پیا بولنا ہے. برکت اور ثواب دی نیت دے نال ہر بندہ بولے. اللہ نے نبی کا نام رکھا ہے احمد تے ماؤ رکھے ہے. نہیں نہیں نہیں, اتنا بڑا مجمع چند بندیاں دی آواز ہے. اللہ نے رکھے ہے احمد تے ماؤ رکھے ہے. ایک واری پھر کے رکھے ہے, جملہ لو جملہ لو, ایتھے ٹھنڈ نہ پوے. میں ذمہ دار ہاں. جڑا اللہ رکھے ہے نا او قرآن وچ ایک واری آیا ہے, جڑا ماؤ رکھے ہے او 4 واری آیا ہے. جڑا اللہ رکھے ہے او قرآن وچ تے جڑا ماؤ رکھے ہے او قرآن وچ. ہائے ہائے, او جڑا ماؤ 4 واری قرآن پاک وچ آیا ہے او میں قرآن دیاں آیتاں نہ پڑھ دیاں تو انہوں 4, لیکن نہ گنگے بندیاں نو چھٹی ہے, پی ٹی آئی والےاں نو بھی چھٹی ہے. باقی سبحان اللہ اچھی آواز. ہائے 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 میرے بھائیوں میرے دوستو, پہلا مقام چوتھا پارا فرمایا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل. دوسرا مقام هو الذی ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا محمد رسول الله. تیسرا مقام الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد. چوتھا مقام ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. تائیں میں کہنا مطبع جئی تھا کوئی نہیں. اور سارے ذرا بلند آواز نال بولو اللہ دے نبی دی بارگاہ ڈائری جا رہی ہے خانزادے دے گھر چوں. میرے نبی ویکھ کے خوش من کہ لوکی میری ماں دی شان بیان کر کے پہ کہنے نے طیبہ یہی تھا کوئی نہیں. او میرے نبی دی ماں ورگی
سارے جگ وچ ماں کوئی نہیں او میرے نبی دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں سارے بولو سارے جگ وچ ماں کوئی نہیں ماں ورگا غم خار نہ کوئی تے جانے کون حقیقت ماں دی ہر ایک شے بازاروں لبنی پر نہیں ملدی شفقت ماں جڑا اللہ رکھے ہے وہ قرآن وچ جڑا ماؤ رکھے ہے وہ قرآن وچ آئے ہائے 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 جملہ بولن لگا مزہ آئے گا جڑا اللہ رکھے ہے نا وہ کلمے چ پڑھنا جائز نہیں جڑا ماؤ رکھے ہے وہ کلمے چ پڑھنا جڑا اللہ رکھے ہے نا وہ کلمے چ پڑھنا جائز وہ پڑھ جڑا پڑھ لا الہ الا اللہ احمد رسول اللہ فتوہ اور کسے نہیں لانا شاہ صاحب لا دے سن ہی کدرو آسی تے ہی کدرو آسی تے ایک وچکارو چنگا تگڑا جے آ جاسی اوے اگر کلمے چ نہ پڑھ سکدا پھر مننا پوے گا سارے لوکاں نشان ایک پاسے محمد نی ماں نشان ایک میرے بھائیوں اور میرے دوستوں ایک صحابی حضور دی بارگاہ چاہیا آکے آہدہ یا رسول اللہ میرے بچے توڑے قدمہ تک قربان جان میں منت منی سی کہ مکہ اگر فتح ہو جائے نا تو میں جنت دی چوکھٹ نو جا کے چماں گا ہن مکہ تے ہو گیا میری نظرہ نے سامنے فتح ہن میں کیا کراں ہائے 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 میرے آقا میرے مولا مدینے دے تاجدار نبیاں دے سردار آپ فرماتے ہیں چلا جا وضو کر کے ماں دے قدم چم لے تیری منت جانے محمد جان رو کے کہندا ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری ماں جیندی ہوندی نا میں قدم چم کے منتاں پوریاں کر لیندہ اور میں او بدنصیباں جدی ماں دا انتقال ہو گیا ہے یا رسول اللہ میں دسو میں کہہ کراں فرمایا قبرستان چلا جا ماں دی قبر تے پئی مٹی نو پیرا والے پاسوں چم لے قیامت والے دن گھبرائی نہیں تیری منت دا ذمہ دار فاطمہ دا بابا ہو جائے گا نہیں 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 گل اگے وے اے جڑی گل کرن لگا ہے سنن والی ہے وہ صحابی کہنے نے یا نبی اللہ جدو میری ماں ٹری نا میری عمر 3 یا 4 سال سی میں نو پتا کوئی نہیں قبرستان دے اندر کیڑی جگہ تے میری ماں دی قبر ہے تے کوئی بندہ بھی ایسا نظر تلے کوئی نہیں جدے کل میں ماں دی قبر دا پتا پچھا ہون دسو میں کے کراں مدینے والے نبی نے فرمایا ایک سوٹی لے لے تے گھر دی حویلی دے وچ کھڑا ہو جا نشان بنا لے تے ان سمجھے میری ماں دی قبر ایک پاسے نو پیرا والا پاسا سمجھ دوئے پاسے نو سر والا پاسا سمجھ اوے وضو کر کے پیرا والے پاسے نو آکے نشان نو چم لے قیامت والے دن جتنا مرضی رش کیوں نہ ہوئے تو جانے میں جانا منت جانے اس سے وستی کھڑی دا تاجدار والے آؤ آپ کہندے نے سیاں نال میں کھیڑن گئیاں تے ٹوٹ گئیاں میریاں ونگاں او ماں ہوندی تے اور چڑھانی اے باپ کلوں کے میں منگا گج کے بولو سارے نعرہ یا رسول اللہ یا نعرہ تحقیق
تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت عظمت مصطفیٰ عظمت والدین اوہ اتھے تے لوگ اپنی ماما نو بھول جانے نو اے شان صرف انہاں نو حاصل ہے جنہاں دی نسبت اللہ دے نیک بندیاں نال ہے او اپنی سس نے جانتے بھی ایویں یار محفل سجا کے بیٹھے جویں لوگ ماما نو یاد کرتے سس سے جانتے بھی ایویں یار محفل سجا کے بیٹھے جویں لوگ اپنی ماما نو یاد کر دیں او میرے بھائیو اور دوستو اے اعزاز اور فخر اگر سانو ملے آئے تے مدینے دے تاجدار دی نوکری دا صدقہ ملے جڑے لوگ یورپ گئے نا یورپ مجھا نے کھیرا او دوری بڑا سونا لگنا ہے تے ٹول دوری بجنیاں سونے لگنے ہیں نیڑے جاؤ نا تے لگ پتہ جانا ہے جڑے لوگ یورپ گئے نا یورپ او جاننے نو تھے بڑھیاں تے بڑھیاں نہیں کوئی عزت نہیں جو ہی ماں پیو کروں بڑھے ہو جاون نا تیاں انہاں نو بروں کبار کٹ دینیاں مینوں ایک یورپ چ بندہ آیا تے مینوں ملیا آہدا ہے اوتھے حکومت انہاں نو کھانا بھی دیندی ہے تے انہاں نو کپڑے بھی دیندی ہے تے او ماں پیو خوش نصیب ہونے جنہاں نو دھیاں تے پتر شادی دے موقع تے دعوت نامہ بھیج دیون تے او دویاں نو تکاندن تکو میری دھی مینوں شادی دے موقع تے یاد کیتا ہے میرے پتر مینوں شادی دے موقع تے دعوت نامہ بھیجیا ہے او میرے بھائیو اسی جتنے بھی گئے گزرے کیوں نہ ہوئیے نا اج بھی اساں نے گھر کوئی رشتہ پوچھن آ جائے نا اسی آہنے نانی جیندی ہے نانا جیندا ہے دادی تے دادا جیندن جیڑا فیصلہ بڑے کرنگے اوہی فیصلہ میرا ہوے گا اے فخر سانو یورپ دے صدقے نہیں ملیا مدینے دے تاجدار دے صدقے ملیا اس وقت اس گل سے مان کریا کرو اسی جتنے بھی گناہگار کیوں نہ ہوئیے نبی پاک نے تے نوکر ہے ہی اور کلمہ تے سونے نہ پڑے ہی ہے نا اور میرے بھائیوں اور میرے دوستو اللہ سانو سمجھ دی توفیق عطا فرمائے ایک واری گج کے ذرا سبحان اللہ میرے بھائیوں ماما اگر نیک ہونا تے بچے بھی نیک ہوندے نے او ماما بچیاں نو لوریاں دینے اگر انڈیا دا گانا گاون تے بچے بھی گلوکار بننے نے میری ماما بہنا بیبیاں مجھنا چیز دے جملے سن رہیاں نے میں اپنی ماما نو ہاتھ جوڑ کے پیغام دینا چاہنا میری ماں بچیاں نو لوریاں دینے انڈیا دا گانا نہ گائیں تم بچیاں نو گانا گا کے لوری دے میں گی تیرے بچے گلوکار بن جانگے او بچیاں نو لوریاں دینے قرآن دیاں آیتاں پڑھنیاں نے نبی پاک دیاں ناتاں پڑھنیاں نے تیرا بچہ حسین دی سیرت والا بن جائے گا بچہ جدوں بولن تے آئے نا انہوں اے نہیں کہنا پڑھ الف انار بے بکری سی کیٹ تے ڈی ڈاگ اے معصوم بچے اللہ نے کتیاں تے بلیاں وستی ادا نہیں فرمائے او بچہ جدوں بولن تے آئے نا بچے نو کہنا پڑھ الف اللہ با بسم اللہ میم محمد قاف قرآن ہا حسین فا فاطمہ عین علی تاکہ بچے نو پتا چل جائے میں کسے یہودی دے گھر نہیں آیا میں محمد دے نوکر دے گھر آیا ہوں میرے بھائیوں اور میرے دوستوں بچیاں دے سامنے غیبت نہیں کرنی میرا تو آڈا وقت تے زیادہ لنگ گیا تھوڑا بقایا ہے تو آڈے بھی کئی بندے جڑے 60 سالاں تے کئی 55 تے 50 سالاں تے آن والا وقت بچیاں دا ہے انہاں نو جڑے پورنے پا کے دیو گے انہاں وہی پکے کر لینے جے پہلے وقت دے اندر تفریح تو بعد ماسٹر پورنے پا کے دیندے سن بعض علاقیاں چے اوکڑے کہنے بعض علاقیاں پورنے کہنے اور طالب علم سیاہی نال انہاں نو پکیاں کر لیندے سن بچیاں نو جھوٹ سکھاؤ گے بچے جھوٹ بولن لگ جان گے بچیاں نو غیبت سکھاؤ گے بچے غیبت کرن لگ جان گے اوے بوا وجن تو بعد بچے نو اے نہیں کہنا جا آن والے نو جا کے دسنا ابا گھر کوئی نہیں میں پوچھنا چاہنا تو گھر بیٹھے بچے نو جھوٹ دیاں ترغیباں پیا دینا ہے اے بچہ کیویں سچ بولے گا او بچیاں دے سامنے چولیاں نہیں کھاڑیاں تیرے بچے چول خور بن جان گے اوے بچیاں دے سامنے اپنے بھائیاں دا گلہ نہیں کرنا تیرے بچے
چاچیاں کو دور نس جان گے اوے بچیاں دے سامنے انہاں دی ماں دے منہ تے تھپڑ نہیں مارنے تمانچے نہیں مارنے گالاں نہیں کڈنیاں تو بچیاں دے سامنے انہاں دی ماں نال بدتمیزی کرے گا نا میں اللہ دی قسم جا کے پیا کہنا تیرے بچے تیرے نال پیار نہیں کرنگے تیرے نال نفرت کرنگے کیونکہ اللہ دا قانون ہے اللہ نے بچیاں دے دلاں وچ پیو نالوں ماں دا پیار زیادہ پایا اس سے وسطی میاں صاحب فرماندے نے کہ ماں باج محمد بخشا اے کون کرے رکھوا تے میں اپنی بہناں تے ماما نو سپیکر دے ذریعے پیغام دینا چاہنا کہ میری ماما اپنے بچیاں نو اپنے خامد دے خلاف گلنا نہیں سکھانیاں تو اپنے بچیاں نو خامد دے خلاف کرن دی کوشش کریں گی نا تے تیرے بچے تیرے کنوی نفرت کرن لگ جانگے اوہ خامد سر دا تاج او اگر چار پائی تے بھی پہ جائے فالج دا مریض بھی ہو جائے نا کوئی بندہ تیرے وال پوری نظر نال نہیں ویکھدا ہر بندہ کہندا ہے فلانے دی عزت جا رہی ہے اوہ اللہ نہ کرے خامد چلے جاوننا اور تانوں میں لوکاں دے برتن ماجنے ویکھے آئے جھاڑو دینے ویکھے آئے لوکاں دے پوچھیاں لانے ویکھے آئے اور جب تک خامد جیوندا ہوئے نا عورت گھر دی سردار بن کے رہنی ہے تے خامد چلا جائے نا تے عورتاں نوہاں دیاں پابند ہو جانیاں نے اپنیاں نوہاں تے پتراں تو بغیر ایک قدم بھی باہر نہیں اٹھا سکدیاں میریاں ماما خیال رکھنا ہے اللہ نے مرد نو سر دا تاج بنایا ہے تے اللہ نے قرآن دے اندر فرمایا ہے الرجال قوامون علی النساء اللہ نے مرداں نو حویلی دا بادشاہ بنایا ہے عورتوں پہ اللہ نے مردوں کو فوقیت اور ترجیحت دی اس وسطی میں ہاتھ پہ جوڑ دا میرے بزرگ فرمانے اگے باپ ہونے سن نہ پیو خاص طور پہ وہ بچیاں تے تھیاں نے درمیان اپنی چار پائی پا کر آتی سہنا سی جیڑا پتر سویرے اٹھ کے قرآن نہیں سی نہ پڑھدا تے او اس نے کھونڈے اس نے سرانے کھونڈا بھی ہونا سی وہ بچیاں نے گٹے بھی سیک دینا سی گوڑے بھی سیک دینا سی آج راتی ایک بجے تک بہ کے ہاتھ میں ریموٹ لے کے چینل بدل رہے ایک آ رہا ہے دعا جا رہا ہے دعا آ رہا ہے تری آ رہا ہے اور میں کیا تیری چٹی داڑھی ہے تینوں شرم نہیں آندا تو نواں تے تیاں وچ بہ کے تے انڈیا دے کنجرخانے پہ تکنا ہے تے جوں ہی 1 بجے بڑھا اپنے کمرے چلا گیا تے بچیاں اپنے کمرے چلیاں گئیاں پتر اپنے کمرے چلے گئے اندروں انہوں نے کنیاں لا لیاں نیٹ آنے تے کنجر خانہ کھلیا ہویا ہے اوے ماں نو پتہ نہیں میری بچی کدے نال لگی ہوئی ہے پیو نہیں جاندا میرا پتر کدے نال لگیا ہویا ہے گھر والا گھر نہیں او سانو کسے دا ڈر نہیں دل کے پھپھولے چل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے وہ زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں اقبال کہندہ فرشتوں سے بہتر ہے انسان بننا مگر اس میں لگتی ہے محنت زیادہ اپنے بچیاں نو چنگا پان وستی دینا ہے کھان وستی بھی چنگا دینا ہے لیکن انہاں تے نظران شیر والیاں رکھنیاں نے کہ میری بچی کے دے نال بیٹھ دی اٹھ دی ہے میرا پتر کے دے نال اٹھدا بیٹھدا ہے میاں صاحب کہندے نے صحبت چنگیاں لوکاں دی ایویں جویں واں کو دکان عطا راں سودا پاویں نامی لیے تے ہلے آن ہزار او صحبت پیڑیاں لوکاں دی ایویں جویں وانگ دکان لوہا او کپڑے پاویں کنج کنج پئیے تے چنگاں پین ہزاراں اللہ اس علاقے
دے اندر جتنے قبرستان انہاں جتنے اہل ایمان مدفون اللہ سب دیاں قبرانوں ٹھنڈا فرمائے آمین اچھی آواز نال بولو اللہ سانو اس سے عقیدے تے قائم رکھے جڑا مہر علی والا عقیدہ ہے اور داتا علی والا عقیدہ ہے اللہ سانو نبی دا پکا غلام بنائے آمین مولو اوہ کپڑے پرانے ہو جاون نا بدل لویو پگڑی پرانی ہو جائے نا بدل لویو جتیاں پھٹ جاون نا اور لے لویو لیکن عقیدہ نہ بدلیو عقیدہ اوہی سچا جے جیڑا مہر علی والا ہے داتا علی والا ہے اللہ سانو پکا نبی پاک دا نوکر بنائے آمین بولو اللہ سانو صراط مستقیم عطا فرمائے آمین بولو آج خانزادے دیاں اکھاں میں آنسو ویکھے نے او دی وجہ اے وے کہ میاں صاحب کہندے نے کہ لگیاں والے اے چپ نہیں کر دیں پاویں دے یہ لکھ دلا سے اور ٹر گئے یار چھوڑا دے کے تے جائے کیڑے پاسے لے او یار حوالے رب دے تے میلے چار دنہ اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملا گے پڑولا الہ کلمہ پڑھن تے جڑا بندہ بخیلی کرے گا میں مشکوک سمجھو گا سارے بندے بولو لا الہ الا اللہ مل کے بولو لا الہ اس کلمے دے راز نیارے نے اس ڈبے ہوئے میڑے تارے نے سانو دسیا نبی جی پیارے نے پڑولا او چودھری صاحب راجہ صاحب ملک صاحب تے نواب صاحب تینوں کلیاں کرتی کڈن گے اتے جنگل جا کے چھڈن گے ہیٹھ قبر دے کڈن گے پڑلا اللہ محمد رسول اللہ میں آخر پہ سادات گرامی کا انتہائی ممنون ہوں تمام مختلف مساجد سے تعلق رکھنے والے ائمہ اعظام علماء کرام کا ممنون ہوں اپنی ماما بہنا بیٹیاں دا بھی اللہ تعالیٰ سب دا آیا بیٹھا سنیا سنایا قبول کرے میرے منہوں کوئی چنگا جملہ نکلے ہے اللہ انہوں قبول کر لوے اگر کوئی میرے کو غلطی خطا ہو گئی ہے اللہ سونے نے نالین صدقہ انہوں معاف فرما دے آمین اچھی آواز اللہ تعالیٰ تُزا سب حضرات دی بیٹھک میں قبول کرے اور خانزادہ دی سس صاحبہ دی قبر تے اللہ کروڑا رحمتہ فرمائے پسماندگان نو صبر جمیل عطا فرمائے صرف 2 منٹ کے لیے گزارش کروں گا میں ریاض صاحب دا بھی ممنونہ انہوں نے ماشاءاللہ بڑا اچھا سسٹم چلایا ہے بڑی اچھی ویڈیو بنائی ہے جنہ حضرات میں ضرورت ہوئے انہوں کو لے بھی سکتے ہیں ماشاءاللہ ساڑھے مسلک دے مختلف علماء کرام دیاں خدمتہ دے اندر دن رات کوشاں مصروفاً اللہ تعالیٰ جتنے بھائیاں نے آج دی وزم میں تعاون کیتا ہے خانزادے نال اللہ انہوں نے بھی برکتاں عطا کرے